طاہرین علیہ السلام دا واسطہ، اپنے مقربین دا واسطہ، بیت المعمور دا واسطہ، اللہ بیت اللہ دا واسطہ، غلاف کعبہ دا واسطہ، میزاب رحمت دا واسطہ، حجر اسود دا واسطہ، حتیم کعبہ دا واسطہ، اللہ بین الرکن والمقام دا واسطہ، زمزم تے صفا مروہ دا واسطہ، اللہ صحن کعبہ چو روندے ہوئے ٹردے حسین دا واسطہ، اللہ مدینہ منورہ دا واسطہ، قبر مطہر پاک نبی علیہ السلام دا واسطہ، نبی معظم دے منبر دا واسطہ، ریاض من ریاض الجنت دے ٹکڑے دا واسطہ، اللہ محلے بنو ہاشم حویلی تطہیر دا واسطہ، اللہ زہرا دے دروازے دا واسطہ، خدایا صحن فاطمہ دا واسطہ، میری مالک نبی دے روضے دی رونق دا واسطہ، جنت البقیع دیا زخمی قبران دا واسطہ، اللہ نجف اشرف قبر مطہر امیر المؤمنین دا واسطہ، 19 رمضان